جے مقدراں چ پھیر کوئی نہیں، تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے اج میرے نال ہمسفر نیں قاری نذیر احمد قادری صاحب تے بھائی محمد ذیشان قادری صاحب۔ جناب، بے حد شکریہ انہاں دا۔ انہاں دا تعلق گنو شریف دے نال ہے، بھائی ہوراں دا تعلق اصطبل 59L دے نال ہے اور میرا تعلق اڈا یوسف والے دے نال ہے۔ اسی جناب جا رہے ہاں لاہور دی سرزمین تے، لاہور جا رہے ہاں۔ جی، لاہور۔ اوتھے اک محفل پاک ہو رہی ہے جس دے اندر ملک پاکستان دے بڑے بڑے نام نعت خوان تشریف لیا رہے نیں اور عمرے the ticket, باقی جیہڑی تفصیل ہے اوہ آپاں قاری ذیشان کول پچھنے آں۔ السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام جی۔ قاری صاحب، ساڈا تاں فرسٹ ٹائم ہے اس محفل تے، تسی پہلے گئے ہو؟ جی، میں پچھلے سال اس محفل دے وچ شریک ہویا جی۔ اچھا، اچھا۔ بڑی پیاری محفل ہوندی، خوبصورت محفل۔ کی شیڈول آ اوتھے؟ شیڈول عمرے دے ٹکٹ وی تقریباً 10 کہ 15 عمرے دے ٹکٹ ہیں۔ جی، جی۔ اور اس توں علاوہ کوئی غلاف کعبہ ہے۔ غلاف کعبہ۔ موٹر سائیکل وی ہے۔ ماشاءاللہ۔ تے اس دفعہ انہاں نے ماشاءاللہ اگے توں وی ودھ کے 10 پلاٹ دی فائلاں جی۔ ٹائم تے جی، 10 پلاٹ بذریعہ قرعہ اندازی۔ قرعہ اندازی۔ اور 15 عمرے دے ٹکٹ ہیگے، پنج موٹر سائیکل ہیگے۔ اچھا، اچھا۔ اور ملک دے نامور نعت خواں جس طرح سید حبیب مسعود صاحب، صہیب اشرفی صاحب، شہباز قمر فریدی صاحب۔ ماشاءاللہ۔ اور دیگر بھی مختلف مشہور و معروف نعت خواں ماشاءاللہ تشریف لیا رہے نیں۔ جی، جی۔ اور بڑی انشاءاللہ عظیم الشان اور خوبصورت محفل ہے۔ انتظام کیویں دا ہوندا انہاں دا؟ لنگر دا انتظام، لوگاں دے بٹھاون دا، پنڈال کیڈا وڈا ہوندا ہے اور عوام دا کتنا کو رش ہوندا ہے؟ جی، بہت زیادہ، ساڈی توقع توں ہی بہت زیادہ وڈا انتظام ہوندا۔ اچھا، اچھا۔ بہت زیادہ گیدرنگ ہوندی، عورتاں واسطے وی علیحدہ انتظام۔ جگہ دوبارہ دس دیو نا، اسی ویڈیو ہنے آپاں اپلوڈ کرنی تاکہ کوئی اگر آونا چاہے، جی، تے اوہ اج دی ڈیٹ چ آ جاوے۔ اج دی ڈیٹ وی نال دسو وی اج 26 اکتوبر ہے۔ 26 اکتوبر۔ 2024۔ جی، جی۔ تے ایہہ دی محفل لاہور دے وچ چندرائے پنڈ ہے، چنگی امر سدھو دے نزدیک۔ چنگی امر سدھو دے نزدیک۔ ہاں، جی، جی۔ امر سدھو بڑی مشہور۔ جی ناظرین، اگر کوئی بندہ اوتھے آنا چاہ رہیا ہے تے میں ویڈیو ہنے اپلوڈ کر رہیا ہاں۔ اسی اس ٹائم گیمبر دی سرزمین تے رکے ہوئے ہاں اور ساڈی موٹر سائیکل دا جیہڑا بلب ہے اوہ ٹھیک نہیں، اوہ اسی پوا رہے ہاں۔ موٹر سائیکل تے اسی جا رہے ہاں، اسی سامعین دے اندر شریک ہاں، مطلب سنن والیاں دے وچ اسی جا رہے ہاں، نہ کہ اسی پڑھن والیاں واسطے جا رہے ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ ساڈا 2 گھنٹے 10 منٹ دا سفر ہے۔ اسی دعا کرو کہ اللہ پاک سانوں خیر و عافیت نال پہنچاوے۔ آمین۔ اگر کوئی بندہ لاہور آنا چاہ رہیا ہے تے دوبارہ تہانوں اسی ایڈریس دس دینے ہاں جناب، چنگی امر سدھو دے نال چندرائے پنڈ۔ چندرائے پنڈ ہے جناب، جتھے محفل دا انعقاد ہو رہیا ہے اج رات۔ لاہور۔ بعد نماز عشاء 26 اکتوبر بروز ہفتہ۔ ہفتہ وار۔ لاہور۔ جناب، تے جے کوئی اگر آونا چاہے تے ویڈیو ویکھ کے آ جاوے۔ اور باقی دوستاں نوں گزارش ہے کہ ویڈیو نوں تسی شیئر وی کر دینا۔ قاری نذیر وی نیں میرے نال، انہاں نال گل بات کرنے آں۔ قاری صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ تہاڈا میرا فرسٹ ٹائم ہے، تسی اس محفل تے جا رہے ہو؟ جی، میں فرسٹ ٹائم۔ اگر فرض کرو تہاڈے دل دا کی خواہش ہے کہ تہاڈی کی نکل آنا چاہیدا اوتھے؟ خواہش تاں جی ایہہ ہے کہ سرکار در تے بلا لین۔ عمرے دے ٹکٹ دی خواہش؟ ٹکٹ نکل آ۔ اچھا، اچھا۔ تسی کی آکھدے ہو؟ ہر مسلمان دی اور عاشق رسول دی ایہی خواہش ہے۔ مطلب تسی جیہڑا گھروں جا رہے ہو، جی، ذہن وچ ایہہ رکھ کے جا رہے ہو، کیونکہ اوتھے پلاٹ وی ہن، اس توں علاوہ موٹر سائیکلاں دی قرعہ اندازی وی ہے، عمرے دی ٹکٹ وی ہے، تسی گھروں ذہن کی رکھ کے جا رہے ہو بھئی ساڈی نا آہ شے نکل جاوے تے ساڈا پد پورا ہو گیا؟ ذہن ایہو ہی ہے جی کہ اللہ پاک سانوں سرکار در تے بلا لوے، اس توں وڈی خوش عمرے دی ٹکٹ رکھ کے جا رہے ہو۔ عمرے دی ٹکٹ۔ جی ماشاءاللہ۔ ناظرین، تسی سماعت کردے پئے ہو، عاشق رسول نیں، ثنا خوان رسول نیں اور اک ثنا پلاٹ خوان وی دنیا تے رہ جانا ہے جی۔ جی، جی۔ موٹر سائیکل ہی ایتھے نہیں تے انج نہیں آکھدے کائی شے وی نکل آوے، اسی اوہ فروخت کر کے عمرہ کر لئیے۔ ایہہ ٹھیک ہے جی۔ نہیں، گل صحیح ہے۔ پلاٹ پھر نکلے تے پھر وی۔ میں تے ایہہ سمجھنا کہ موٹر سائیکل نکل آوے، پلاٹ نکل آوے، کوئی شے نکل آوے، اسی فروخت کر کے عمرے تے چلے جاؤ۔ سائیکل نہیں جی، میرا ہن پلاٹ نکل آوے۔ اچھا۔ کم از کم عمرہ تاں ہو جاوے نا سرکار۔ جی، ٹھیک ہے۔ ناظرین، تسی سماعت کر رہے ہو قاری صاحب دی زبانی اور ویڈیو نوں اگے شیئر کر دینا تاکہ باقی لوگاں نوں وی پتہ چل جاوے۔